میں جملہ کہاں گا قاضی نے سر تے پیار دیتا ہے کہندے نے قاضی جی کیا اسی یتیم ہو گئے ہوں ہاں بچے اسی یتیم ہو گئے ہوں تسی یتیم ہو گئے جے تاڑے ابو شہید ہو گئے نہیں آندے نے قاضی جی انا للہ و انا الیہ راجعون اپنے ابو نوں عید مل سکدے ہیں اج دے قاضی بھی وڈیاں دے قاضی اس دور دے قاضی بھی وڈیاں دے قاضی اج دا قاضی بھی وڈیاں لی رات عدالت کھول لیندا وے اج دا قاضی بھی وڈیاں نوں 2 دن ریمانڈ دیندا وے تے میرا غریباں نوں 14 دن دے ریمانڈ دے کے پولیس دے حوالے کر دیندا وے اس دور دا قاضی بھی وڈیاں تو ڈر گیا اج دا قاضی بھی وڈیاں تو ڈردا وے پر ایک عدالت اسمان تے بھی لگنی ہے ایک عدالت اسمان تے بھی لگنی ہے ایک عدالت اسمان تے بھی لگنی ہے اج مسلماناں نوں کہاں گا عرض کردا پیا میں ہائی لائٹ کیس ہوے او دے چ عبوری ضمانت دا بھی موقع نہیں دیندے تے غریب دا کیس ہوے اگلے عبوریاں کرا کے سڑکاں تے پھردے نے پنڈاں چ پھردے نے تاں کوئی غیرت کھاوے ہائے مسلمانوں جدھر ویکھو ظلم دی انتہا ہو گئی ہے کوئی پوچھن والا نہیں کوئی دسن والا نہیں غریب دا پرچہ ہونا ہوے تے گلی گلی رلنا پیندا وے نتیجہ لینا ہوے ہسپتالاں چ رلنا پیندا ہے ڈاکٹراں کو رلنا پیندا ہے کورٹ چ رلنا پیندا ہے غریب دا نتیجہ لینا ہوے غریب نو پہلے مرنا پیندا وے خون مک جاوے مک دی بوتل لگے پھر خون مک جاوے پھر بوتل لگے پھر کتے نتیجہ تیار ہوندا وے تتھیاں لگیاں نہیں ہائے بیبیاں رول گئیاں اس ملک چ برا رول گئے بہناں رول گئیاں ماپے رول گئے دعائی خدا دی ہن مینوں پتہ لگا ہے اے پاکستان ترقی کیوں نہیں کردا پاکستان اونچا کیوں نہیں ہو رہا امیراں دے پرچے راتاں رات امیراں دے پرچے راتوں رات امیراں دے نتیجے راتوں رات امیراں دے نتیجے مرضیاں دے تے غریب رولدے نے عدالتاں وچ غریب رولدے نے ہسپتالاں وچ غریب رولدے نے سڑکاں تے غریب رولدے نے کچہریاں وچ غریب رولدے نے بازاراں وچ ہائے اللہ میری توبہ ربا ایک ہی نیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے ہسپتالاں کچہریاں ویکھے آئے غریباں دی عزت رول گئی ہے دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں نہ کردہ پیا میں لفظ کہاں گا دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں بولو قاضی شرائن ڈٹ جانا چاہیے دی ابن زیاد دے سامنے میرے حسین دے بچیاں نو اپنے ابو دا لاشا ویکھ لین